پار کرتے ہو نعرہ لگاؤ، نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ حیدری، نعرہ تحقیق، علماء حق اہل سنت والجماعہ، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب. الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق نال اچھی آواز صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. جنہوں درود شریف آتا پڑھو باقی دے سکتے ہو. صلاۃ و سلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و صحابک یا سیدی مکین قلوب المؤمنین. معزز سنی مسلمان پراؤ السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثناء. بعد عاجزانہ دعا ہے رب العالمین جل شانہ بندہ ناچیز نو ہر خطا تو محفوظ فرماوے. اجدائے روحانی اجتماع بستی بھلکا دے اندر انعقاد پذیر ہے. جنہ احباب نے اس محفل نو رونق بخشی اور جنہ اہتمام فرمایا ہے اللہ تبارک و تعالی انہاں دی اس عاجزانہ خدمت اور نذرانے نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے. ساری غلطی کوتاہی معاف فرماوے. دوستو کہ مہینہ جمادی الثانی اس مہینے دے اندر خلیفۃ الرسول جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی. اور مدنی محبوب دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث پا کے حب ابی بکریوں
وشکرہ واجب علی کل امتی۔ آقا نامدار نے فرمایا ہے ابو بکر دی محبت اور اس دا شکریہ میرے ہر امتی تے ضروری۔ ابو بکر دی محبت اور اس دا شکریہ میرے ہر امتی تے لازم ہے۔ محبت دا تعلق ہوتا ہے دل نال، شکر دا تعلق ہوتا ہے اعضاء نال، یعنی دل وچ پیار بھی رکھو، زبان نال انہاں سرکاراں دا ذکر کرو اور جسم نال انہاں دی اطاعت کرو۔ کیوں؟ اس واسطے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے جو اسلام دی خدمت کر چھوڑی ہے نا، اس خدمت دی وجہ نال جو ساڈے اتے احسان ہیں اساں انہاں دا بدلہ نہیں دے سکتے۔ خود محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سرکار دی پاک حدیث ہے، فرمایا میں ہر کسے دا بدلہ دے دیتا ہے، ہر کسے دے احسان دا بدلہ دے چھوڑیا ہے، پر ابو بکر دے احسان دا بدلہ قیامت نو مولا عطا فرماوے گا۔ جنہ دا احسان خود سید الانبیاء صلی اللہ علیہ وسلم تسلیم فرماؤن اور نال یہ بھی فرماون کہ ابو بکر دے نیک احسان نے کہ میں دنیا دے اوپر انہاں دا بدلہ نہیں دتا، رب سونا انہاں دا بدلہ قیامت نو عطا فرمائے گا۔ جدو خود رسول اللہ انہاں دے احسان منن تو مڑ امتی کیوں نہ احسان تسلیم کرے؟ حقیقت ہے کہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دیاں اسلام دے اندر خدمات ہی انیاں نے کہ واقعی ہر مومن مسلمان دا حق بنتا ہے کہ انہاں نال پیار بھی کرے اور انہاں دا شکریہ بھی ادا کرے، ذکر خیر بھی کرے، کم از کم سال دے اندر انہاں دے نام پاک دی ایک محفل تے ہوئے تاکہ اس پاک ہستی دے جڑے محسن مسلمین نے اور محسن اسلام نے انہاں دے کارنامے، انہاں دی تاریخ بیان ہوئے اور امت نو شوق ذوق پیدا ہوئے انہاں دی اتباع دا، تاکہ امت نو اپنے اسلاف بالخصوص سیدنا صدیق اکبر دی اتباع ملے اور کامیاب ہو جاون۔ جنہ دوستاں نے محفل سجائی انہاں ایک نذرانہ پیش کیتا ہے بارگاہ صدیقیت دے اندر، ایک نذرانہ اخراج تحسین ہے، عاجزانہ نذرانہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بارگاہ وچ میں جناب دے سامنے انہاں دیاں خدمات پیش کراں گا تو تانوں پتہ لگے گا کہ واقعی اساں انہاں دے مرہونے منت پے ہیں، انہاں دا احسان ساڈے سراں تے ایسا ہے جو مرضی کریے اساں صدیق اکبر دا احسان نہیں اتار سکتے۔ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے اتے، مولا علی سرکار دے اتے احسان ہے رسول اللہ دا، کیونکہ علی پاک دی ساری تربیت اور ساری پرورش خود مدنی سرکار کی تھی، یعنی دوسرے لفظ مولا علی تے کملی والے سرکار دے کول پلدے رہنے تیار ہوئے نے۔ یہ صدیق اکبر سن کے جنہ
دے کول سارا کچھ اپنا ہے سی اور انہاں مصطفیٰ دی ذات اور حضور دے دین واسطے قربان کر چھوڑیا ہے. اسی واسطے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے بارے یاد رکھنا، بغض کسے مومن دے دل چ نہیں ہوئے گا، یہ پکی گل ہوے مومن تے بغض صدیق رکھدا ہوئے یہ نہیں ہو سکتا. سب تو پہلا جنہ بندیاں نے جس شخص نے جس مردود نے سیدنا صدیق اکبر اور فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے نکتہ چینی کیتی ہے نا، سب تو پہلا اس شخص دا نام عبداللہ بن سبا سی. وہ یہودی سی. اس مسلمانوں دی جدوں صدیق اکبر اور فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور امن والی اور پوری دنیا تے غالب ہونے والی حکومت ویکھی ہے نا، تو اس مردود کو پچائی نہیں گئی. یہود سڑ رہے سن اندروں کسے طریقے کی کریے انہاں دیاں ہن حکومتاں ناکام کریے. مسلمانوں دی حکومت اور سورج غروب نہیں پیا ہوندا، امن ہی امن ہے ہر پاسے، رحمت رحمت انہاں لوکاں کر دتی. کیوں نہ ہوئے ہن فتنیاں دا جال وچھایا جائے. عبداللہ بن سبا پہلا وہ یہودی سی جنہیں منافقانہ طور تے کلمہ پڑھیا ہے. انہوں عبداللہ بن اسود بھی آخدے سن، ابن سودا بھی آخدے سن، عبداللہ بن سبا یہودی بھی آخدے سن. یہ پہلا وہ شخص سی جنہیں فتنیاں دا جال پھیلایا، اور پہلا وہ بےمان سی جن نے پہلا فتنہ یہ کھڑا کیتا سی کہ ابو بکر تے عمر دے اعتراض کیتے نے، انہاں نو تبرار کرن لگ پیا، برا بولن لگ پیا حضور دے صحابہ نو، اور شوشا نے چھڈیا کہ مینو علی پا کے میں آخیا، علی مینو آخیا تو ابو بکر عمر دے خلاف بول. یہ پہلا شخص عبداللہ بن سبا یہودی منافق سی جنہیں مصطفیٰ دے انہاں دو یاراں دے اعتراض کیتا ہے. اس تو پہلا حضور دی امت وچ نبی دے انہاں دو یاراں تے خدمت گزاراں دے کدی کسے زبان نہیں سی کھولی. ہر بندہ پیار بھی رکھدا سی تے شکریہ بھی ادا کردا سی. آخو سبحان اللہ. میں ایک حوالہ اسے موضوع تے دے کے اگے چلنا، یعنی اپنے اس دعوے دوتے. شیعہ مذہب دی ایک کتاب ہے، شیعہ مذہب دا ایک امام ہے کمی دا نام، کمی دا لقب ہے. اس دی کتاب ہے المقالات والفرق. اس دے صفحہ نمبر تقریباً 20 دوتے پہ لکھدا کہ عبداللہ بن سبا پہلا وہ شخص ہے جس نے ابو بکر عمر اور صحابہ پر الزام تراشی کی ہے اور آخیا ہے سو کہ مینو علی انج آخیا ہے. یہ شیعہ مذہب دی کتاب جے جہاں میں حوالہ پہ دینا. معلوم ہویا واقعی ابو بکر عمر پاک دے خلاف بولن والوں دی ابتدا تے پہلی اٹ ایک یہودی منافق نے رکھی ہے. لہذا جتھے بھی سنے ابو بکر عمر دے خلاف کوئی بولتا ہے پیانا تو سمجھ لوی یہ نسل اسے لانتی دی ہونا ہے، اسے بےمان دی ہونا ہے. ورنہ مدنی جدے بارے فرماون او دا پیار بھی میرے ہر امتی تے لازم ہے تے شکر بھی لازم ہے. تائیوں ہی سیدنا مولا علی مشکل کشا بھی حضرت صدیق اکبر تے عمر دیا تعریف ہی کرتے گئے نے. ذرا بول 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 سبحان اللہ. ایمان دی سلامتی نال ذرا گونج پوے سبحان اللہ. ہے بھڑے جناب شیراں تو تے گاہیاں تو شرمایا کر. نبی پاک دے ذکر واسطے خدا دے دین واسطے تے اللہ تعالی زبان عطا فرمائیے. ذرا اونچی آواز نال آکھ سبحان اللہ. ہن میں چند گلاں تن سناواں گا مولا علی دی زبان وچوں. شان ابو بکر عمر دی ہوے تے زبان مولا علی دی ہوے سواد تے پھر ہوندا ہے نا. ہے خدا دے بندے اسد کے جاواں رب وحدہ لا شریک مولا ارشاد فرماوندا ہے والذی
ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کل ولو کرہ الکافرون۔ مزہ نہیں آیا؟ ذرا اچھی آواز آگ سبحان اللہ۔ رب فرماؤں ہے اللہ او ذات جنہیں بھیجا ہے اپنے رسول نو ہدایت تے دین حق دے نال تاکہ غالب کر دے وے سارے دیناں دے اوتے اپنے دین اسلام نو۔ صدقے جاواں ایک آیت اے پہ دسدی ہے مدنی سرکار دے یار، مدنی سرکار دے یار حبدار جڑے سن انہاں دے نال رب سونے نے اپنے پاک حبیب سرکار دے دین نو دنیا دے دیناں دے اوتے غالب کر چھوڑیا وے۔ تائیوں ہی صدقے جاواں مدنی سرکار دے ہوندیاں ادھر ویکھ توجہ فرما، مدنی سرکار دے ہوندیاں صدقے جاواں اسلام جڑا ہے مکے مدینے دے علاقے وچ پھیلیا ہوئے۔ ایتھے کوئی مذہب نہیں سی، ایتھے مشرکاں دا جناب جی ایک تہذیب تے ماحول بنیا ہویا سی۔ ایتھے مشرک وسدے سن، انہاں دے کول کوئی آسمانی دین پچھلا نہیں سی۔ مکے مدینے دے اوتے رب سونے نے دین اسلام نو رسول اللہ دے ظاہر حیات مبارک دے اندر غالب کر چھوڑیا ہوئے، لیکن کیسر و کسرا بھی اس دھرتی دے اوتے بادشاہی رکھدے سن۔ ایک مجوسیاں دا مذہب رکھدے سن، دوسرے عیسائیاں تے مذہب رکھدے سن، دے وچ یہودی بھی وسدے سن۔ رب العالمین سونے نے اپنے پاک حبیب سرکار دے دین اسلام نو مکے مدینے دے اندر مدنی سرکار دی ظاہر حیات مبارک وچ غالب فرمایا ہے۔ اور جڑا کیسر دے کسرا دا ملک سن اوتھے جڑا عیسائیاں تے مجوسیاں دا دین پیا وسدا سی، انہاں دیناں دے اوتے رب نے اپنے دین اسلام نو ابو بکر دے عمر دے صدقے تے وسیلے دے نال ہی غالب کر چھوڑیا سی۔ ذرا مدے نال سبحان اللہ۔ معلوم ہویا جڑا رب وعدہ فرمایا سی میں اپنے رسول نو بھیجیا تاکہ اپنے دین اسلام نو سارے دیناں تے غالب کر دیاں، ہر دین تھلے رہ جاوے میرا دین اس تے غالب ہو جاوے۔ ہاں جی صدقے جاواں غلبہ کنج دا دلائل دے نال بھی غالب کر دیواں تے ظاہری حکومت تے حکم دے نال بھی اپنے دین نو دنیا دے دیناں تے غالب کر چھوڑاں۔ اے وعدہ جڑا رب فرمایا سی اپنے پاک قرآن دے اندر رب وحدہ لا شریک مولا نے او وعدہ صدیق دے فاروق دے نال پورا فرمایا وے۔ معلوم ہویا میرے صدیق دے فاروق رسول دی رسالت دا ترتیمہ بن کے آئے نے۔ کی مطلب رب وحدہ لا شریک مولا نے نبی پاک سرکار دے قرآن دے اندر جو ارشاد بیان فرمایا ہے اسا دین نو سارے دیناں تے غالب کرنا سی، غلبے دا سبب جے بنیا وے تے صدیق دے فاروق بنے نے۔ معلوم ہویا جڑا صدیق دے فاروق دا دشمن ہوئے گا او در حقیقت نبی دے دین دا دشمن ہوئے گا تے قرآن دا مخالف ہوئے گا، کیونکہ رب وحدہ لا شریک مولا نے اپنے دین قرآن نو جے غلبہ بخشیا ہوئے صدیق دے فاروق دے نال ہی بخشیا ہوئے۔ اس واسطے خدا دی قسم کر کے آنا توجہ فرما، اس واسطے مولا علی سرکار دی بھی حکومت رہیے، مولا علی سرکار دی بھی حکومت رہیے، مگر انہاں نو باہر فتوحات کرن دا موقع نہیں جے ملیا۔ مولا علی سرکار اپنے جناب فتنیاں وچ پھس گئے سن جڑے وچ یہودیاں نے پھیلا دتے ہوئے سن، انہاں فتنیاں دی سرکوبی تے ختم کرن واسطے علی مصروف رہے نے۔ باہر کافراں دے دیناں دے اوتے پاک علی نو اسلام دے دین غالب کرن دا موقع نہیں ملیا، علی فتنیاں وچ مصروف رہنے، فتنے ختم کردے رہنے۔ جڑا دین دنیا تے چڑھیا سی او صدیق دے فاروق دے صدقے ہی غالب ہویا سی۔
اس واسطے میرا پاک علی سرکار اینی غیرت کردے سن ابو بکر عمر دی خاطر خدا دی قسم کر کے اللہ اے میرے سامنے حدیث دی کتاب کنز الامال شریف پئی ہے، اس دے اندر لکھیا ہوئے حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ سرکار نو کسے نے جا دسیا ہوئے کہ اے علی عبداللہ بن سبا جڑا ہے عبداللہ بن سبا وہی جدا پہلو ذکر کیتا ہوئے کہ او علی جناب حضرت ابو بکر عمر دے خلاف گلاں کردا ہے تے نکتہ چینیاں کردا ہے، انہاں دی شان دے خلاف گلاں کردا ہے۔ مولا علی نو پتہ لگا علی پاک نے تلوار منگائی ہے، توجہ نہیں فرمائی۔ علی کیویں احسان بھول سکدا سی مولا صدیق اکبر دا جدوں علی دا رسول تے پالن والے مدنی سرکار منی کھڑے سن۔ صدقے جاواں مولا علی سرکار نے فرمایا تلوار لے آؤ میں اینو قتل کرنا وا، اے میرے ابو بکر دے عمر دے خلاف بولیا کیوں ہے؟ جدو مولا علی سرکار نال کسے بندے اس مسئلے تے گفتگو کیتی ہے آپ نے فرمایا جے میں قتل اینو نہیں کرانگا تے لا یساکننی فی بلد انا فیہ فنفاہ الی الشام، مولا علی نے فرمایا پھر اینا ضرور کرانگا جس شہر چ میں رہنا وا اس شہر چ اینو نہیں رہن دیاں گا، جس شہر چ علی رہے اس شہر چ ابو بکر دے عمر دا دشمن رہے، مینو گوارا نہیں ہو سکتا۔ مولا علی نے ملک شام والے ملک بدر کر چھوڑیا سی، توجہ نہیں کی تھی، ذرا ذوق نال آکھ سبحان اللہ۔ خدا دے بندے صدقے جاواں پاک علی اینا بھی گوارا نہیں فرمایا۔ ہجی یہ میں گل اس واسطے پیا کرنا ساڈی بھولی گاں ہے بریلوی جنوں آکھدے نے اے جن لایا گلیوں دے مگر ہی ٹر چلی اے سمجھدا وے بس علی تے محمد کے صحابہ دی آپس وچ کوئی بڑی وڈی جنگ رہی ہونی ہے، ہجی لڑائیاں ہی رہیا ہونیاں نے، تو بکواساں سنیاں منافقاں دیاں تے اپنا ایمان ڈول بیٹھا ہے ختم کر بیٹھا ہے۔ خدا دی قسم کر کے اللہ او جڑا پاک علی ولایت دی مہر لان والا ہے وہ اینی غیرت ابو بکر دے عمر دی رکھ دے سن، فرمایا خبردار جس شہر چلی وسے گا اس شہر چ ابو بکر دے عمر دا دشمن نہیں رہ سکدا۔ پکا پورا کر دو، پکا پورا کر دو۔ پڑھو روک نال آخو سبحان اللہ، مدے نال آخو تے عبارت پڑھ کے عربی دی سناوا۔ امام غشاری نے فضائل الصدیق دے اندر، امام لال کائی نے کتاب السنہ دے اندر یہ حدیث نقل فرمائی، اور انہوں تو امام جلال الدین سیوطی جم الجوامع دے اندر او امام جلال الدین سیوطی جنہ 75 والا رسول اللہ دی جاگ دیا زیارت فرمائی ہے۔ حضرت ذوق نال آکھ سبحان اللہ۔ صدقے جاواں درویش میرے سامنے حدیث کی کتاب بالغ علی ان عبد اللہ بن اسود ينتقص ابا بکر وعمر فدعا بالسيف فهم بقتله فكل ما فيه فقال لا يساكنني في بلد انا فيه فنفاه الى الشام۔ میرے پاک علی نو دسیا گیا علی فلانا بندہ عبداللہ بن اسود جڑا ہے او ابو بکر عمر دی شان دے خلاف گلاں کردا ہے، آپ تلوار منگائی ہے، فرمایا میں تینوں قتل کر چھوڑاں گا جڑا ساڈے یاراں دے خلاف بولدا ہے، جڑا ساڈے یاراں دے خلاف بولدا ہوئے میں اینو قتل کر دیاں گا۔ لوک عرض کیتی حضور قتل نہ کرو اینو کڈ دیو، آپ نے فرمایا پھر ان کرنا وا اینو میں اپنے شہر کوفے چ نہیں رہن دیاں گا، جتھے علی رہے اوتھے ابو بکر تے عمر دا دشمن لوے، علی نو گوارا نہیں۔ ہائے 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 صدقے جاواں معلوم ہویا علی ابو بکر دے عمر دے وارے دے سن، انہاں دے سبحان اللہ محب سن تے انہاں دے محب سن، انہاں دے پیچھے چلن والے سن۔ ہجی جڑا علی دی محبت دا دعویٰ کرے ابو بکر عمر دے نال دشمنی رکھے خدا دی قسم علی دا نہیں ہو سکدا۔ پاک علی تے پر فرماؤندے نے میں انہوں شہر وچ نہیں رہن دینا، علی انہوں جنت کتھے ورن دین گے؟ توجہ نہیں کیتی۔
جڑا آخد ہے میں ایک شہر چ نہیں رہن دینا، اگلی گل سن توجہ فرما، کیوں نہ پاک علی دے نال پیار فرماون۔ کسے بندے نے عرض کیتی، کسے بندے نے عرض کیتی علی اے امیر المومنین تہاڈی وڈی شان ہے، اسلام بھی تساں پہلو لیا وے، تساں اسلام بھی پہلو لیا وے، تہاڈا مقام منقبت تعریفاں بڑیاں نے۔ میرے پاک علی دے سامنے جدو یہ گل کیتی ہے، علی پاک نے فرمایا اللہ دی قسم ہے اگر مومن رب دی پناہ وچ نہ ہوندا لقتل تو کا میں تینوں مار دینا سی۔ توجہ نہیں کیتی میں کی آکھیا ہے؟ او ایک شخص اٹھیا وے، دوسری حدیث تینوں سناون لگا۔ حضرت عبداللہ ابن عمر تو یہ حدیث ہے، جدو پاک علی خلافت سنبھالیے ایک شخص آیا ہے، آندا ہے امیر المومنین علی تیری بڑی شان ہے، تو سارے نالوں ود شان والا ہے، تیریاں تعریفاں بھی چوکھیاں نے، اسلام بھی پہلو لیا سارے تو۔ پاک علی اینی گل سنیے ابو بکر و عمر تو مینوں ودھاندا ہے پیا، مینوں فضیلت پیا دیندا ہے، آپ اینی گل دے اتنے بھی ناراضگی آ گئی۔ فرمایا اگر مومن رب دی پناہ وچ نہ ہوندا میں تینوں قتل کر دینا سی، تینوں پتہ نہیں افسوس ہے تیرے تے۔ پاک علی نے فرمایا افسوس ہے تیرے تے، ابو بکر چار کم یہو جہ کیتے نے جڑے علی بھی نہیں کر سکیا۔ توجہ نہیں فرمائی، آگ سبحان اللہ۔ فرمایا جڑے علی بھی نہیں کر سکیا او کہڑے کم نے؟ فرمایا پہلا کم اے او یار غار بنیا ہے، میں غار دا یار نہیں بن سکیا۔ وہ ہجرت، اس ہجرت پہلوں کیتی ہے میرے نالوں، میں بعد وچ کیتی ہے۔ او پہلو نبی پاک نال اپنا وطن دین دی خاطر مکہ چھڈ کے آیا ہے، میں بعد وچ آیا سا، میرے نالوں ہجرت بھی انہیں پہلو کیتی ہے۔ یہ دوسری شان ہے جڑی ابو بکر نو ملی ہے، میں نہیں پا سکیا۔ تیسری اے انی آمن تو صغیرا و آمن کبیرا، فرمایا میں چھوٹا سا ایمان لیا وے، ابو بکر بڑیا ہو کے ایمان لیا وے۔ وہ وڈا سی جوان سی جدو ایمان لیا، کی مطلب بچہ سا میں، بچہ ایمان لیا بچے دا سوکھا ہے کہ انہوں اینا ایک آدھا ڈر مینو کسے مارنا ہے کٹنا ہے کی آخنا ہے، ہر کسے ہوئی آخنا چلو بچہ سی چھڈو۔ ابو بکر دے اس ویلے اسلام لیا جدو جوان سی، پھر نبی پاک دے نال دین دے ہر مقام دے اوتے مشقتاں سہندا رہیا وے، مصیبت برداشت کرتا رہا وے۔ ابو بکر اس تھان ہر تھان تے مدنی سرکار دے نال رہا وے۔ تیسرا چوتھا فرمایا ویلا اقام الصلاۃ، نماز پڑھاون دا کم ابو بکر نو سپرد ہویا ہے۔ میں ہے ساں پر میرے تو نبی نماز نہیں پڑھوائی۔ توجہ نال سبحان اللہ۔ یہ میں زبان علی دی شان صدیق دی پیا بیان کرنا وا، ہاں تاکہ تو سمجھ لویں جنہ پاک علی نو نبی دے یاراں دا دشمن کر کے وکھایا ہویا ہی، سمجھ لویں او بے ایمان جھوٹے کذاب تے تہمتاں لاؤن والے نے۔ ہجی دشمن اسلام دے عبداللہ بن سبا دی نسل سمجھی جویں پہلو تینوں سمجھا گیا، حوالہ انہاں دے گھر دا دے گیا وا۔ خدا دی قسم کر کے آنا ہن سن میرے صدیق دے احسان کی نے، بول سبحان اللہ۔ صدیق اکبر دے احسان سن کی ساڈے تے احسان کیتے نے، مت تو سمجھے اج جڑا مستی اس بستی بلکہ دے اندر بیٹھ کے تے ذکر پیا کرنا وے، اے یاد پیا کرنا وے، اج کلمہ پیا پڑھنا وے، جو مسجد بڑائی کھلاویں، خدا دی قسم کر کے آنا احسان صدیق اکبر دائی۔ حضرت ابو ہریرہ نبی دا صحابی فرماوندا وے، فرمایا جو نبی پاک تو بعد صدیق خلیفہ نہ بندا تے رب دی دھرتی تے رب دا بندہ عبادت کرن والا کوئی نہیں سی رہنا۔ جے رب دا بندہ کوئی عبادت کرن والا بچہ پھردائی، صدقہ میرے صدیق دا وے۔ خدا دی قسم کر کے آنا واقعی ٹھیک سونا بلال حبشی دا نام سنیا نے؟ بولو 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 بولو۔ یہ پتہ جے بلال
بلال حبشی حبشے دا بلال اندر تے کیدا احسان ہے تن پتا اے مارا کھا کھا کے کافروں دے ہتھوں کٹیندا سی بلال تھلے انگارے پین اتنے بلال پہ آئے مکھ ہڈیاں دی کھردی پئی حضرت ابو بکر صدیق نال گزرے نے ویکھیا بلال آہد آہد دے نعرے پہ لاوندا وے حضرت ابو بکر نے فرمایا بلال رب دلاں دے بھیت جاندا وے اپنے منہ وچ رکھ لے دل وچ رکھ لے ویکھدا دل نو کیڑی لوڑ ہے مار تو بچ جاؤ بلال چپ کر گئے نے اگلا دن پھر آیا پھر ابو بکر اتوں گزرے نے پھر بلال پیا کٹیندا بلال پیا عہد عہد آکھدا وے پھر حضرت ابو بکر فرماؤندے نے تینوں کل میں آکھیا سی او بلال اپنے دل وچ رکھ لے رب جاندا جو اے بلال فرماؤندے نے ابو بکر میں کی کراں میں سوچیا وے ہن نہیں بولاں گا